جڑی میرے کولوں معمولی جی غلطی ہوئی ہے نا میں نے دی معافی دے دے باقر دا بابا دے میری ماں دا برکہ معمولی ہے بڑا ہی کوئی امیر بندہ ہے جڑا چلم بھی آیا منان تے ہائے نہیں کر سکیا او میں صدقے جاوا او میں صدقے جاوا ہاں نوکر ہاں لمبا سا آگے آ جا غلام بس اے جڑی میرے کو معمولی جی غلطی ہوئی میں نے معافی دے چا باقر دا بابا دے میری بہن دے دور معمولی ہے میرے اکبر دی برچی میرے قاسم دے سیرے ادھے سجاد ہائے ہائے جیڑا بھی اجڑے نا وہ وس پوندا ہے تو میں بابے دے خون دی معافی دے چا سید آدھے میں بابے دے خون دا کلہ وارث نہیں آدھے کون ہے وارث سید آدھے پہلا وارث ہے لا الہ الا اللہ دوسرا وارث ہے محمد رسول اللہ تیسرا وارث ہے علی ولی اللہ آدھے سجاد ہور کون وارث ہے ہائے آوے ممبر تائیں تے لفظ آکھا سید آدھے او وارث ہے جنیاں پسلیاں ترٹ گئیاں اگلی او وارث ہے جڑی ہر شہر چاہتی رہی ہے چادر دیو ہمیں علی دی رہی ہے ماں حسین دی راضی ہو جائے ماں حسین دی راضی ہو جائے پیو پتر وکھرے ٹرے تھکت نہیں گئے ای تفصیلاً دو جملے میرے تو سن لو پیو پتر وکھرے ٹرے تے 18 بھراواں دی لاوارث بہن دی دید پئی جڑا پہنچ گیا دی مہربانی جڑا نہیں پہنچے دی مہربانی بھئی یہ آکھاں کیونکہ وارثاں والی وہ ہوندی ہے جدا میت بھرا چاون 18 بھراواں دی لاوارث بہن دوروں دید پئی انج کر کے ویکھ رہی پیو پتر وکھرے ٹورے نیڑے آئے سجاد وکھرے پٹر دے اماں کڑیاں لے گئیاں اماں میں بعد ہی تو سوال کرے پتر ایک سوال کر دے معافی دے ہاں سجاد بی بی ادیے سجاد پوچھا دے اماں اکبر لتھا انج نہیں ڈٹھا مہربانی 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 اکبر لتھا انج نہیں ڈٹھا غازی دے بازو قلم ہوئے انج نہیں ڈٹھا چادر لٹی انج نہیں ڈٹھا اماں اتھو لے کے اتھو تائی میں وے دھریاں اوکھا زندان نبھایا پیشیاں بھگتائیں آج کڑیاں لے گئیاں تے آج انج پہ وے دیو میں انہوں دعوت پہ دینا جڑا بندہ ماں دی گو دی چوشی ہے تڑپی علی دی دی بی بی عدی سجاد انج تاپ پہ وے دھیاں تیرے پیو دے قاتلاں اتنا جگائے دید ہو گئی ہے سجاد سچ پوچھے تے میں تیری داڑھی بھی نظر ہے اور اس گل دی دلیل دے رہے ہیں دلیل اسے وجہ تو علی دی دھی جا کے پوچھے آئی سجاد اے مدینے دے باہروں سجاد اے کیڑا شہر ہے عالمہ غیر معلمہ ہے کیوں پہ پوچھ دی آئی صرف اس واسطے بی بی عدی سجاد سچ پوچھے تے میں تیری داڑھی بھی نہیں دستی میں اتنا جاگیاں میں تیرے پیو دے قاتلاں جگایا ہی اتنا ہے سجاد ایک کیڑا شہر ہے میں نانے دے خون دے خوشبو پہ آلی تو اماں ہے تیرا پیکا تیرا ساورا اتھے تیری ماں دی قبر ہے ہاں ہاں میں مدینے آ گئی ہاں سمجھ آگئی علی دی دھی کیوں جا کے پوچھی آئی اچھا چلو گے چلیے جڑا میں مقصد پورا کراں اماں کہتا رہا ہو گئی ہاں بی بی عدی میں جیت گئی ہاں نا ہاں اماں بی بی عدی جڑا جیتے ہو شرطہ منوین اماں کیڑی ہیں شرطہ بی بی عدی انہوں آکھ لٹ کر بلا دا مال دے شہداء دے سر دے وے بشیر پتر جزلم دا مہاری دے وے ترے محمل دے وے معافی دینا اماں ترے کیوں بی بی عدی جڑے بچ گئے گین لے انہوں دے محمل مگا لے ساریاں شرطہ بی بی عدی شام اچھ وکھرا مکان ملے جتھے میں بھرا دی مجلس پڑھا ساریاں شرطہ لے کے باقر دا بابا ٹریا میں نے وکھنا باقر دا بابا ٹریا دربار چاہ کے مالک فرمایا ساریاں شرطہ جڑیاں دس رہے ہیں اے ہن میری پھپھی دیاں ایک شرط میں سجاد دی ہے سجاد تیری کیڑی شرط ہے باقر دا بابا رو کہہ دے میری ایک کو شرط ہے میں وہ زنجیر نہیں دینے جڑے میری ماما پائے آدھے سجاد اگلے کہہ دیا یو ہنڈے سن باقر دا بابا دے انہاں زنجیرانوں کوئی ہاتھ کی میں لاوے جنو علی دیاں دھیاں دا خون لگا او میں صدقے جاواں او میں صدقے جاواں آدھے سجاد جیڑا بھی اجڑے او وسد ہے باقر دا بابا واپس ولے اما شرطہ منی گئیاں بی بی عدی میں جت گئیاں ترے محمل ملے بشیر پتر جزلم دا مہاری ملے سن دے رہن دے ہو جو میری سین آکھیا جو دربار اچھ میرے کولو پانی دا چھڑکاؤ ودا کردہ تے اس تلے منہ کر کے آکھیا بھراواں دے رلے کس گئی ہویا علی دی دھی تیری جتی شام نہ ہوئے دھی علی دی میں نے کھڑا اور دارالحجارہ ہے شام جگہ دارالحجارہ ہے جتھے علی دی دھی پہلی مجلس پڑھی ہے
بی بی دی شام میں چلان کراؤ، یہ پہلے امام بارگاہ علی دی دھی خود بڑھائی، شام میں چلان کراؤ جنہاں عورتاں میں نواندیاں ڈٹھا میں نویندیاں ویک تو شام میں چلان ہو یا عورتاں کٹھیاں ہوئی، گرمی ڈھیر ہو گئی ہے تھوڑے جا ساتھ دیڑا، شام میں چلان ہو یا عورتاں کٹھیاں ہو گئیاں، میں نے ویکھنا بی بی دی شام دیاں وستیاں عورتاں آج میں تو دستیاں سی وستے کیویں ہم سانو اجاڑیا کیوں، اور بھائی جڑے مجلس کراندے ہو انہوں نے بھی ایک درس دے گئی علی دی دھی، شام دیاں عورتاں کٹھیاں ہوئیں بی بی دی سجاد انہوں قطار بناون، ایک کلی کلی گزرے، کیوں اماں بی بی دی میرا دل ہے میں ہر کہندہ اٹھ کے استقبال کرا، یہ میرے شبیر نو رو بنائیاں، اور تاریخ علی دی دھی اٹھ کے ہر کہندہ متھے تے ہتھ رکھ کے سلام کر دی رہی ہے، توڑا شکریہ تسی میرے حسین نو رو بنائیاں، جڑے مجلس کراندے ہو ادھر سے علی دی دھی دا، آگے چلی اگلی بات کرا، چھجے کھبے عورتاں میں گئیاں، درمیان چلی دی دھی کھڑی ہو گئی، بی بی دی شام دیاں وستیاں عورتاں، جدو میں آئیاں تو سا میرا پتھرہ نال استقبال کی تھا، بی بی دی آج میری کھڑیاں لہ گئیاں، آج میں ونجنے وطن، آج میں تم دس کے جاواں، اسی وستے کی میں ہم سانو جاڑیا کی میں، بی بی دی میری قطار بھیراواں دی، 28 رجب مدینہ چھو مہربانی بابا، 28 رجب مدینہ چھوڑیا، بی بی دی 5 شبان مکے آ گئے، بی بی دی 8 سال بدے احرام توڑ کے کوفے میری بہن دا گھر برباد ہویا، جے کوئی ہائے کرے بی بی دی عید دیہڑا ہی لوگ ہنستے رہے، میرے بھڑے جے قاتل دیا ملتا کرے دے رہے، جے کوئی ہائے کرے بی بی دی 2 محرم کربلائے چایا، بی بی دی زمین ملکی دی بین اما میرے سونے علی اکبر دے نہ کرایا، بی بی دی 6 نو ساڑھے دریا دی کندی تو خیمے پٹائے گئے، دامی دا دن چڑھیا تے میری اماں دے باغ تے لٹ پہ گئی، جے کوئی ہائے کرے تے میں انہوں ماتمی نو جملہ سنا رہا، بی بی دی شام دیا وستیاں عورتاں میرے پتر مارے، میرے بھرا مارے، میرے نادان مارے، میرے جوان مارے، اجے میرے شفیر دی گردن دا خون بند نہیں ہویا، میری چادر لٹ لئی، مرحبا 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 مرحبا، اللہ نسلہ توڑی آباد رکھے جنہ جوین جاری ہیں، بی بی دی اجے میرے بھراواں دی گردن دا خون بند نہیں ہویا، مسلم میری پنی خیرات اگر میرا ساتھ میں اجے میرے بھراواں دی گردن دا خون بند نہیں ہویا، بی بی دی میری چادر لٹ لئی، بی بی دی اجے چادر نو پئی روندی ہم معافی دینا تے خیمے نو اگ لگ گئی، بی بی دی اجے خیمے آگے چو سجاد چیندی ودی ہم تے پتہ لگا معصومہ نکھڑ گئی، بی بی دی معصومہ نو کٹھیاں کیتا تے پتہ لگا مسلم دی دھی نہیں لب دی، بی بی دی بال مشکل نال کٹھے کیتے اجے بھراواں دے یتیم کٹھے پہ کر دی ہم یا زیوراں دی گڑھ آ گئی، بی بی دی شام دیاں وستیاں عورتاں توڑے لگ دیاں میں نو زیور پوائے ہائے، بی بی دی میں وے دھیرنگیاں میرے سجاد دے چہرے تے موت دی زردی آئی، جدو میں سجاد لو آکھیا پا میرے ہاتھ آج کرے گا، اللہ وین قبول فرماوے، اللہ وین قبول فرماوے، بی بی دی اجے بھی نہ روما میں نے کھڑا، بی بی دی شہر بشہر پھرایا، بی بی دی کربلا تو شام 600 میل، بی بی دی میں نے 1650 میل دا پند کرایا، بی بی دی میں نے بے پلانے اٹھاتے بٹھا، مجلس پڑھ رہی علی دی دھی، بی بی دی میں نے بے پلانے اٹھاتے بٹھایا، شام دے باروں توڑے شہر دے باروں میں 3 دن کھڑی رہی ہے، نہیں سارے ہائے نہیں کی دی یاد ہے، بندیاں نو سمجھ نہیں آئی میں گل کے دی کر رہا، یہ بندہ ڈھیر امیر ہے جڑا ہائے نہیں کر سکیا، 3 دیہڑے بی بی دی 15 آزانہ میں سنیا، 3 دیہڑے میں سورج چڑھ دائی ڈٹھا، تیلان دائی ڈٹھا، بی بی دی 3 دیہڑے میرا پہلا قدم بازار چایا، تُسا میں نے پتھر مارے، بی بی دی آدھ کڑیاں لے گئی میں وطن پہ میں نہیں رش بڑا زیادہ ہی ہو سکتا ہے، رش دی وجہ تو توڑے جو کسی دا پتھر میں نہ لگا ہوئے، بی بی دی جندی حسرت رہ گئی ہوئے، پتھر لے آؤ میں حاضر، اللہ مان اللہ مان، شریعہ سینے تے ماتم دا برسا ہے، شریعہ سینے تے برسا دیتا، اللہ مان اللہ مجھے نوکرہ بابا جی نوکرہ جی نوکرہ جی نوکرہ دھیاں علی دھیاں راضی ہو جان، بی بی دی ہو سکتے راش دی وجہ تو توڑے جو کہندہ پتھر میں نہ لگا ہوئے، لے او پتھر میں حاضرہ میں سخی دی دھیاں، ہاتھ بن کے عورتہ دن بی بی سانو آدرین باغی ہے، ایک جملہ آکھاں اس مجلس سے جنہ دیاں نکیاں دھیاں اللہ پردے سلامت رکھے، اللہ دھیاں دیاں خوشیاں ویکھو میں یہ گل کرنا شاءاللہ توڑی دھی کدے دکھی نہ ہوئے، ہائے کر رہی ایک عورت کھڑی ہوئی، او سکھ بی بی میں تیرے نانے دی رسالت دی قسم
میں تیرے بابے دی ولایت دی قسم، میں تیری ماں دی صداقت دی قسم، میں تیرے حسین دی شہادت دی قسم، میں تیرے بازارہ چرلن دی قسم، انہاں تین پتھر مارے میں نہیں ماریا۔ بی بی عدی جے پتھر نہیں ماریا تو میں نیڑیا ہو سکتا کہ پڑھنا ہی نہ پوے۔ بی بی عدی جے نہیں ماریا تو نیڑے آئی۔ بی بی ہاں نہ لا کے کہ اگر تو پتھر نہیں ماریا تیرے زمیں ڈیوٹی لا کے میں وطن پہ نہیں ہوں۔ بی بی کیڑی نوکری؟ بی بی عدی شام دے باروں میری دھی رہ گئی ہے۔ بی بی عدی کوشش کری میری دھی دی قبر دا پارا دے وی او شمر تو بڑی۔ مرحبا مرحبا، اللہ انہ آوازوں تیرا ہم فرمائے۔ اسالے ہاتھ شام زواری سیدات جا کے سین دے روزے نال مسوڑ جڑے سین دے غم وچ ماتم کر رہے ہیں۔ بی بی عدی میں وطن پہ وے نہیں ہاں۔ پکی مجلس اٹھی علی دی دی سر آ گئے، سر ڈھیرن چاون والے تھوڑے ہن۔ میں پڑھ لی مجلس بھائی، سر ڈھیرن تے چاون والے، بولو بولو بولو، سر ڈھیر تے چاون والے تھوڑے، سر چویندے رہے، بیبیاں سر چاہ کے معاملہ چباندھیاں رہیاں، معاملہ ترے سر ہن ڈھیر۔ میں ایک جملہ آکھن لگا، کل آکھے غلام باس کی دائیں، یا آج دل کر رہے آکھاں، دو سر رہ گئے جنہوں نے کسے نہ چاہیا معافی دینا۔ فضا دی علی دی دھی پتران دے سر رہ گئے نہیں، دوروں اشارہ کر کے دی کی میں ہاتھ لاما اے اکبر دا صدقہ شاباش، وہاں تیری نسل آباد ہوئے جنہ ایڈی اوکی گلتے آئے کی تھی۔ بی بی عدی میں علی دی دھیاں ہیں میرے پتر دا صدقہ ہے۔ وہ فضا سین سر چاہ کے رکھے، سر سمین میں کھڑا، سر معاملہ سوار ہوئے، اگے مولا سجاد کھڑے، بشیر دے ہاتھ چ مہار ہے، سر جھکا ہوئے، موڑے تے مہار رکھی تے انج کر کے کھڑے، پیچھے امام کھڑے، انج کر کے معاملہ نمو کی تھا، اماں رستے دو، شام تو مدینہ، شام تو کربلا، کربلا تو مدینہ، جیڑا حکم کرو۔ اجے علی دی دھی نہیں بولی، یا پچھلے معاملی چوازی سجاد، سجاد اصغر دے بعد میرا اصغر تو ہے۔ بی بی عدی میں رئیس پیو دی دھیاں، میں رئیس دی زوجاں، لیکن میں کدے کسے تو کچھ نہیں منگیا، تیرے تو تاں پہ منگ دیاں، میرا اکبر بھی تو ہے، میرا سجاد بھی تو ہے، تو من دس کوئی ایسا رستہ ہے جڑا سکینہ دی قبر تے جاوے۔ شاباش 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 شاباش، رول ہے یار۔ ترے معامل ٹور پہ غریباں لے قبرستان ہے، ہر بی بی معامل تو لتھی، ہر بی بی سکینہ دی قبر تے آکے آکھے قبر چو باہرہ زیور لہ گئے، قبر چو آوازی مبارک ہوئے، تھوڑے چیندیاں لہ گئے، میں معاشرے چکڑیاں نال، میں نبا مرحبا، میں نوکر بابا، میں اللہ دی عدالت چکڑیاں نال، معافی دینا میں جملہ کھا، ہر بی بی سلام کیتا۔ بھائی جان کوئی بندہ اٹھ کے میں نے پوچھے سید زادہ ایک گلتے دس، تو آپ تے آدھا پہ اصغر دی ماں نال آئی تے اصغر دی ماں دھی نال کوئی گل نہیں کی تھی۔ میں نے معافی دینا علی دی اندھیاں مڑ کے ڈٹھا تے سین دور دھوپتے بیٹھی، بھر جائی جلدی آ دھی دا سلام کر۔ میں نے معافی دینا اشارہ کر کے دی کی میں آماؤ دی قبر تے چھائیں، اے حقی قدیمی عزدار دا، میں آواں کی میں او دی قبر تے چھائیں تے میں دھوپتے راڑے۔ علی دیاں دھیاں ٹر پئیاں مشکل نال، جناب سجاد حکم دیتا، حکم امامت تے بدل دا ٹکڑا ہٹیا، سورج دیاں کرنا معصومہ دی قبر تے آئیاں تے دھینوں ماں ملن آئی۔ معافی دینا اور میں نے پوچھو ماما سمجھن گیا، ماما سمجھن گیا، میں جملہ کھاں ماں دھی دی قبر تے آکے کھڑی نہیں، بیٹھی نہیں، نال سم گئی ہے تے قبر تے ہتھ رکھ کے پہ دی معصومہ اپنے پتر کلہ کوئی نہیں چھوڑیں دا، میں مجبور ہاں میں تن چھوڑ کے جا رہی۔ نہیں پڑھتا سجاد مولا سٹو سن دیو گلا، سجاد مولا بہن دی قبر تے جے بچو ہاتھ کٹ کے دور رکھے تو سین فرمایا کیوں دور رکھنا ہے میری قبر ہوتے، میں پاونے نہیں ہے چاہی ون جے ملی آئی چولا میرے اصغر دا میری قبر دے وچ دفنائی ون۔ بہن دی قبر تے رکھیا، کوئی بہن میں وکھا جڑی بھرانو آکھے مڑ میری قبر تے کدے نہ آویں،
میں پڑھ لی مجلس ہو سکتا ہے تیری یا میری آخری ہوئے یار ایک واری زندگی 22-23 سال دی نوکری غلام بس میں ایک واری پہلے سطر آکھی ہے دوجی واری آج میرا دل میں جیسے کہ سطر آکھا کیونکہ میرا اپنا گھارے میں ہر جگہ نہیں آدھا قبر تے سلام بیٹھا کردہ معصومہ میں وطن پہ وینا بی بی دی سجاد ہاں معصومہ بی بی دی میں راضی ہاں میرے پیکیاں چو بچ گئے تو میں پہیا دیا مڑ میری قبر تے ناوی کیوں معصومہ بی بی دی شام دے کمینے لوگ متا تین چمارن بی بی دی میں اوکھے سوکھے نبھا دے سا تو غل ناوی میں راضی ہاں مرحبا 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 نوکرہ بابا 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 اٹھیا مدھید بہن دی قبر تو اٹھیا 7 دن یا 17 دن قیام کیتا اور علی اصغر دی امہ قبر سے بہ گئی اما چلیے وطن بی بی دی کیڑا وطن میں مجبور ہاں میری دھی تھے پتر کربلا اتھو ٹرساں کربلا جاساں کربلا ٹرساں شام آ جاساں میں مدینے نہیں جانا میرا کوئی سانگا رہ گیا ہے اما لوگ کے آکسن تاریخ لکھی جاسی علی دیاں دھیاں جنگلہ چرول کے مر گئیاں بی بی دی میں کسے نو دسنا ہے میں کون تو اما جدو قبر تے بیٹھے ہو سو لوگ آسن سلام کرے سن کے جا بی بی دی میں آکساں میں قبر علی دی نوکر میں حسین دی نکرانی ہوں بی بی دی میں نہیں دسنا میں دی ماں ہاں مشکل نال علی دیاں دھیاں اٹھایا مشکل نال کیونکہ شریفہ نو پترہ نالو دھیاں ڈھیر پیاری ہونی ہیں اور دھیاں نالو نوماں ڈھیر پیاری ہونی علی دی نو اٹھایا ایک قافلہ ٹر پیا نہیں پڑھدا رستے چلی دی دھی مجلس کتھے کتھے پڑھی میری 32 منٹ دی نوکری بھول جا تیری مرضی اے دو وین میں کردہ جے کو سمجھ آوے نہیں پڑھدا کتھے کتھے علی دی دھی مجلس پڑھی تھکتا نہیں گئے گرمی ڈھیر ہے میرے نال شامل ہو تو میں لفظ آکھاں کربلا دی جاگیر دے بننے تے پہنچے جابر دی دید پئی ٹر پہ جابر اشارہ کر کے دے ضعیف پردیسی اگر تیرے پردے دار ٹر سکتے انتلاحا نہیں ٹر سکتے واللہ مار کے لگا جا جڑا حلقے دا ماتمی سیدہ دے کہندہ حکم ہے جابر دے نگری دے دو بادشاہ وڈا قینو کچھ نہیں آدھا چھوٹا بڑا جلالیاں والے سیدہ دے وڈا قینو کچھ آکھے آ بہنہ شام نہ وجہ کرلا کرو زندگی دا نہیں پتا کرلا کرو زندگی دا نہیں پتا سیدہ دے وڈا قینو کچھ آکھے آ دھیاں دے دور نہ لٹی وینا ہلکے دے ماتمی نال میری گالے جابرہ دے چھوٹا بڑا جلالیاں والے سیدہ دے نانسا جابرہ دے بسم اللہ الرحمن الرحیم حسین ابن علی وڈے دنا حسین چھوٹا جلالیاں والا میرا عباس بادشاہ عباس دنا علی دی دھی دے کنہ تے آیا ہلکے دے ماتمی نال میری گالے بی بی عدیہ سجا جابر نو آنکھ میرے معامل دے لیڑے آ جابر لیڑے آیا بی بی عدیہ کہندہ حکم ہے جابر دے عباس دا حکم ہے ماما لئی تڑپ کے پئی عدیہ جاگی رہے میرے اوہ اکبر دی تو قاضی رو ماتم سوڑا لگ دائی جمع نہیں میں لہ پوسا جے آکھے اکبر میری امان مسا اے بمانی بہو ٹوریاں شام دیاں ہلکے دے ماتمی نال میری گلے ٹوریاں جابر واپس آیا ہے عباس دی کبرتی آیا ہے تے متھا مار کے ماتم کیتا ہے عباس دے جابر روندہ کیوں ہے رو کے جابر دے تیری سرحد دے ترے محمل آئے کئے ملک دی کئے دو گزارے ہنوال کھلے بھائی جان ایک سطر دی اجازت ہور دینے ہو ایک سطر دی اجازت ہور دینے ہو جنہیں بندے دے ہاتھ ماتم دی لکیر ہے حقل مار کے جابر پیادہ ہے کوئی امال مسائب آئے وہ بی بی ہے جڑی کافل دی سالارے پور دے چھوٹے او بالا دے ساڑا غازی رشتہ داری دا نام ہے المصائب دا نام ہے عباس دی قبر حال گئی ہے عقل مار کے پیادے انوس بی بی نو آگ غازی پیادہ ہی تیرا پہ کانا متازہ نبھا